انہاں دی آخرت بھی اعلیٰ، کیونکہ صرف نسبت قرآن یا نسبت مصطفیٰ جیدہ تعلق چنگے نال ہوئے پھر وہ کائنات اندر ماڑا نہیں ہوندہ۔ اللہ دے مقربین بندیاں دی شان ہوندی ہے، وہ اگر ایک ماڑے دی طرف اکھ پا دے من لکھانوں تارے اسلام اندر داخل فرما دے من، انہاں دے در تے آکے جھکیا کر، انہاں کو آکے خیرات منگیا کر، کیونکہ اسا جدو آکے بزرگانوں کو دلساں گے، بزرگانوں اپنے قصے سناواں گے، بزرگ ساڈے والا اپنے نگاہ کرن گے، انہاں دی نگاہ دا اثر ہوئے گا اساں بھی انہاں ورگے بن جاواں گے، اساں بھی قرآن پڑھن والے بن جاواں گے، ساڈیاں نسبتاں بھی چنگیاں ہو جاواں گیاں، ساڈی زندگی بھی اعلیٰ ہو جائے گی، ساڈی آخرت بھی اعلیٰ ہو جائے گی۔ پھر کدو چنگے نال نسبت ہوئے او سانو ایو آندا نظر آتا ہے، تیری نسبت سونیا کافی ہے، کی کرنا ہے ڈھیر جگیرانوں۔ آج بندہ زمینہ تے ناز کردا ہے، اپنے مربیاں تے ناز کردا ہے، اپنی کوٹھیاں بنگلیاں تے ناز کردا ہے۔ او میرا بھائی خود سوچ، ایک دے آئے گا جناب اسرائیل آکے تیری روح قبض کر کے لے جائے گا، لیکن بندہ سوچے مینوں کوٹھیاں بھی کم نہیں دیون گیاں، مینوں بنگلے بھی کم نہیں دیون گے، مینوں جناب صرف کو چیز کم دے گی، تیری نسبت سونیا کافی ہے، کی کرنا ہے ڈھیر جگیرانوں، کسے شہدی تھوڑ نہ رہ گئی ہے،